نہایت ہی عزت و احترام دے لائق دوستو، بزرگوں، بھائیوں، تمام قسم کی حمد و ثنا، کبریائی، بڑائی، بادشاہی، شہنشاہی اللہ قہر الحاکمین دی ذات واسطے، جڑی ذات اس ساری کائنات دی مالک، خالق، رازق، حاجت روا، مشکل کشا، بگڑی بنانے والی، اولاد دینے والی۔ اس کے بعد درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، ساری کائنات کے سردار، سرور کائنات، شافی محشر، ساقی کوثر، رحمت للعالمین، خاتم النبیین، حسن و حسین کے نانا، فاطمۃ الزہرا کے بابا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس پر بے شمار انگنت بے حد و حساب درود و سلام ہو۔ عزیز دوستو، بزرگوں، بھائیوں، رحمتاں اور برکتاں والے مہینے دا اج 11واں روزہ ہے اور دوسرا خطبۃ الجمعۃ المبارک ہے۔ بڑے ہی خوش قسمت نے وہ لوگ جڑے اس ماہ رمضان دے اندر روزے رکھ رہے نے، قیام کر رہے نے، صدقہ خیرات کر رہے نے، اپنے رب نو راضی کر رہے نے۔ اور بڑے ہی بدبخت نے وہ لوگ جڑے اس ماہ رمضان دی عظمت اور اس ماہ رمضان دی شان دا خیال نہیں کر رہے، اس ماہ رمضان دی قدر نہیں کر رہے، رمضان دے روزے چھوڑ کے نماز تو اور مسجد تو دور نے۔ بڑے ہی بدبخت لوگ نے۔ اے رحمتاں اور برکتاں والا مہینہ ہے۔ اس مہینے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، اللہ تعالیٰ دے برکتاں دا نزول ہوندا ہے۔ اس مہینے اندر اللہ تعالیٰ اپنی رحمت دے دروازے کھول دیندے نے، اپنی جنت دے دروازے کھول دیندے نے۔ اس مہینے اندر اللہ سبحانہ تعالیٰ عذاب نو روک دیندے نے، جہنم نو بند کر دیندے نے اور شیطان نو جکڑ دیندے نے۔ اے مہینہ بڑی ہی برکت اور رحمت والا ہے۔ اے مہینہ ایسا مہینہ ہے کہ جس مہینے دے اندر بندہ اگر ایک نماز پڑھے تو اس نو 70 نمازاں دا ثواب ملدا ہے۔ اس مہینے دے اندر بندہ اگر 1 روپے اللہ دی راہ اندر خرچ کردا ہے تو اس نو 70 روپے دے خرچ کرن دے برابر ثواب ملدا ہے۔ بلکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دے درجے 700 گنا تک بڑھ جاندے نے۔ جس طرح بندے دی اس خرچ کرن دے اندر اخلاص اور نیت دے اندر اللہ دی رضا ہوندی ہے، اسی طرح ہی اجر و ثواب بھی بڑھتا جاندا ہے۔ میرے دوست اور بزرگوں، بھائیوں، رمضان دے روزیاں دی بڑی اہمیت اور فضیلت ہے۔ اسلام دی بنیاد ہے۔ رمضان دے روزے رکھنا اسلام دی بنیاد ہے۔ اسلام دا سب تو اہم رکن ہے۔ اسلام دی بنیاد 5 چیزاں تے قائم ہے۔ اسلام دے 5 سب تو بڑے رکن نے جنہاں دے وچ رمضان دے روزے بھی شامل نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، بنی الاسلام علی 5 شہادہ، اسلام دی بنیاد 5 شہادتاں تے۔ شہادت اللہ الہ الا اللہ، سب تو پہلی شہادت، سب تو پہلا جڑا رکن ہے وہ کہ اللہ دی وحدانیت دا اقرار کرنا، اللہ نو ایک مننا،
اللہ دے نال کسے نو شریک نہیں کرنا، اللہ دی ذات ایک ہے، اللہ دی بات ایک ہے، اپنی صفات وچ کسے نو شریک نہیں کردا، اپنی ذات وچ کسے نو شریک نہیں کردا۔ جڑیاں صفات اللہ تعالیٰ دیاں نے وہ اللہ دے نال کسے ہور دیاں نہیں ہو سکدیاں۔ عبادت اگر کسے دی ہے تو اللہ تعالیٰ دی ذات دی ہے، اگر اللہ دے علاوہ کسے ہور دی عبادت کران گے تے شرک کر بیٹھاں گے، اسلام دی بنیاد توڑ دیواں گے۔ سب تو پہلا جڑا رکن اسلام دا، سب تو پہلی جڑی شہادت ہے اللہ الہ الا اللہ، اللہ تو علاوہ اور کوئی الہ نہیں، عبادت بھی اللہ دیے، قربانی بھی اللہ دیے، نظر نیاز بھی اللہ دیے، سب کچھ اللہ تعالیٰ دی ذات واسطے ہے، سب کچھ اللہ تعالیٰ واسطے ہی کرنا، ساریاں چیزاں عبادت نے، عبادت دے نال اللہ دے نال کسے نو شریک نہیں کرنا، صرف ایک اللہ دی عبادت کرنی ہے۔ دوسری شہادت کیڑی ہے؟ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ دوسری شہادت ہے کہ اللہ دے نبی محمد رسول اللہ، اللہ دے رسول نے، اس دے بندے نے اس چیز دی گواہی دینی کہ محمد رسول اللہ آخری نبی نے، ساڈے پیغمبر نے، اسی انہاں دا کلمہ پڑھ کے، انہاں دی گل من کے، انہاں دی اطاعت و فرمان برداری کرنی ہے، اس دے مطابق ہی اپنی زندگی بسر کرنی ہے۔ کلمہ پڑھ لیا ہے، شہادت دیتی ہے کہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے رسول نے۔ اے پہلا رکن اسلام دا، پہلی بنیاد اسلام دی۔ دوسرا کیا وَإِقَامَ الصَّلَاةِ، نماز نو قائم کرنا ہے، نماز دی پابندی کرنی ہے، 5 وقت دی نماز ادا کرنی ہے۔ اے دوسرا رکن اسلام دا، دوسری بنیاد اسلام دی۔ نماز تو بغیر گزارا کوئی نہیں، 5 نمازاں مسلماناں تے فرض کر دتیاں گیا نے، انہاں نو ادا کرنا ہی کرنا ہے، چاہے کتنا ہی ضروری کام ہوئے، کتنی زیادہ مصروفیت ہوئے، کتنی زیادہ بیماری ہوئے، کتنی زیادہ مشکل ہوئے، لیکن 5 وقت دی نماز ادا کرنی ہے، کیونکہ اگر نماز ادا نہیں کریں گے جنت چ داخل نہیں ہوواں گے۔ قیامت دن جنتی جہنمیاں تو سوال کرنے گے، فی جنات یتساءلون عن المجرمین، جنتی لوگ مجرمہ تو جہنمیاں تو سوال کریں گے، ما سلککم فی سقر، اج کس چیز نے تنو جہنم اندر سٹ دیتا ہے؟ قالوا لم نک من المصلین، انہاں دا پہلا جواب ہوئے گا اسی نماز نہیں سی پڑھ دے، جدی وجہ تو آج اسی جہنم اندر داخل ہو گئے ہیں۔ تسی نماز پڑھ دے سی، تسی جنت اندر داخل ہو گئے ہو۔ اسلام دی بنیاد ہے، اسلام دا اہم ترین رکن نماز ہے۔ کلمہ طیبہ تو بعد اگر کسی چیز دا حکم ہے تو نماز دا حکم ہے، 5 وقت دی نماز ادا کرنی ہے، اسلام دا رکن ہے، اسلام دی بنیاد ہے۔ تیسرا رکن کیڑا ہے؟ وَآتَ الزَّکَاۃ، زکوٰۃ ادا کرنی ہے۔ اللہ نے مال دیتا ہے، دولت دیتی ہے، جانور دیتے نے، کاروبار دیتا ہے، اتنا کاروبار ہے، اتنے جانور نے، اتنی دولت ہے، اتنا سونا چاندی ہے کہ جس دے اتے زکوٰۃ لاگو ہو گئی ہے، 1 سال گزرن تو بعد تاڈا مال زکوٰۃ دے جڑا احکامات نو پورا کردا ہے، تاڈے تے زکوٰۃ لاگو ہوندی ہے، تسی زکوٰۃ ادا کرنی ہے۔ زکوٰۃ دا طریقہ کار کیے، اگر تاڈے کو مال ہے، دولت ہے، سونا چاندی ہے، جانور ہے، اور وہ ایسی دولت ہے جہاں تے 1 سال گزر گیا ہے، اور تاڑی دولت جتنا حکم اللہ دے اس دے رسول نے دیتا ہے کہ اتنی دولت، اتنے چاندی، اتنے سونے اور اتنے جانوراں دے وچوں تسی زکوٰۃ ادا کرنی ہے، اتنی فصل وچوں تسی عشر ادا کرنا ہے، ادو تک تاڑی جڑی دولت اور عشر تاڑی فصل پہنچ جاندی ہے،
ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਅੱਲਾ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰਨਾ ਹੈ, ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਨੀ ਹੈ। ਇਹ ਜ਼ਕਾਤ ਅੱਲਾ ਦਾ ਹੱਕ ਹੈ। ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਮਾਲ ਅੰਦਰੋਂ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰ ਦਿਓਗੇ ਤੁਹਾਡਾ ਮਾਲ ਪਾਕ ਔਰ ਸਾਫ਼ ਹੋ ਜਾਏਗਾ। ਜ਼ਕਾਤ ਬੜੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਬੜੇ ਸਾਰੇ ਲੋग ऐसे ने नमाज पढ़ते ने, मुसलमान भी ने, दीनदार भी ने, लेकिन ज़कात अदा नहीं करते, उशर अदा नहीं करते। सोना घर अंदर मौजूद है, चांदी मौजूद है, एक साल गुजर गया है, कारोबार ऐसा है जिहदे ते ज़कात लागू हुंदी है, फसल ऐसी है जिहदे ते उशर लागू हुंदा है, लेकिन अदा नहीं करते। मेरे दोस्त और बुजुर्गों भाइयों, ज़कात इस्लाम दा बुनियादी रुकन है। इस्लाम दा बुनियादी तीसरा रुकन ज़कात है। आका अलैहिस्सलाम दे प्यारे सहाबी अबू बकर सिद्दीक दा दौरे खिलाफत आया। आप तो बाद अबू बकर सिद्दीक खलीफा अव्वल बने। कुछ लोगों ने कहा कि इसी ज़कात अदा नहीं करनी है, तो अबू बकर सिद्दीक ने उन्हां दे खिलाफ जिहाद कीता है। अबू बकर सिद्दीक ने फरमाया, अगर अज तो पहले ताड़े तो अगर ऊंट दी एक रस्सी दी ज़कात भी अगर कोई अदा करदा सी, अज नहीं अदा करेगा, मैं उसके खिलाफ जिहाद करांगा। उस वक्त तक जिहाद करांगा जदों तक कि ज़कात अदा ना करनी शुरू कर देवे। मेरे दोस्त और बुजुर्ग भाइयों, अगर ज़कात अदा ना कीती तो सज़ा की मिलेगी? कल क़यामत दा दिन होएगा। आका अलैहिस्सलाम फरमांदे ने, अगर बंदा अपने माल दे उत्ते बैठ जाए, उस दे अंदरों अल्लाह दे राह अंदर खर्च ना करे, उस दी ज़कात अदा ना करे, उस दे विचों अल्लाह दा हक अदा ना करे, कल क़यामत दा दिन होएगा। इस दी सारी दौलत, इसदा सारा माल, सारा सोना चांदी, सारे रुपए एक अज़दहा बन जाणगे, एक बहुत बड़ा सप बन जाणगे ਜਿਹੜੇ ਇਸ ਨੂੰ ਬਾਰ-ਬਾਰ ਡਸਣਗੇ, ਇਸ ਦੇ ਬਾਰ-ਬਾਰ ਉੱਤੇ ਵਾਰ ਕਰਨਗੇ। ਇਸ ਦੇ ਵਾਸਤੇ ਜ਼ਹਿਰ ਆਲੂਦ ਬਣ ਜਾਊਗਾ ਮਾਲ, ਇਸ ਦੇ ਵਾਸਤੇ ਅਜ਼ਾਬ ਦਾ ਜ਼ਰੀਆ ਬਣ ਜਾਊਗਾ ਇਹ ਮਾਲ, ਅਗਰ ਇਸ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਅਗਰ ਜਾਨਵਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, वो क्यामत वाले दिन वो जानवर उत्ते आन के चढ़नगे, अपने पैरों के नाल इस नूं मसल के रख देंगे, इस नूं खत्म कर देंगे। बार बार जानवर आनगे, इहदे उत्ते आन के चढ़ के इनू पैरों के नाल मसल के जाणगे कि तू दुनिया ते रह के साडे विचों अल्लाह दा हक अदा नहीं कीता, अज तेरी यही सज़ा है। ये तीसरा रुकन इस्लाम दा वातु ज़कात, ज़कात अदा करनी है। रमज़ान का महीना है, अपने माल दे विचों ज़कात अदा करो, अपने कारोबार दे विचों ज़कात अदा करो, गंदम दा उशर कढो, अपनी दौलत सोने चांदी दी ज़कात अदा करो। रमज़ान दे महीने अंदर ज़कात अदा की जाती है, क्योंकि रमज़ान दे महीने अंदर 1 रुपए खर्च करन दा सवाब 70 गुना हो जाता है और गरीबां मस्कीनां दा सहारा बनया जाता है। गरीब मस्कीन, मुजाहिदीन, मदरसे दे तुलबा और ऐसे लोग जेडे कर्ज अंदर डुबे हुए ने, ताडे अजीज़ो करम ने, मस्कीन ने, गरीब ने, उन्हां ते ज़कात अदा लगाओ, उन्हां ते अपनी ज़कात खर्च करो, ताकि उन्हां दा तुसीं सहारा बन सको और अल्लाह दे हुक्म नूं भी पूरा कर सको, इस्लाम दे रुकन नूं भी पूरा कर सको। तीसरा इस्लाम दा रुकन वातु ज़कात, अपने माल दे विचों ज़कात अदा करनी है। और चौथा इस्लाम दा रुकन की है, वल हज बैतुल्लाह, बैतुल्लाह दा हज करना है, मस्जिद हराम दा तवाफ करना है। अगर अल्लाह ने तुहानूं इस्तिताअत दी है, अगर तुहाडे कोल माल और दौलत है, तुसी बैतुल्लाह दा हज नहीं करदे ते तुसी बड़े ही मुजरम हो, अल्लाह दे बड़े ही नाफरमान हो। अल्लाह ने दौलत दी है, माल दिता है, ये अल्लाह दा हुक्म है, इस्लाम दी फर्जियत है, इस्लाम दा रुकन है, दौलत है, इस्तिताअत है, बैतुल्लाह दा हज अदा कर सकते हो ते बैतुल्लाह दा हज करो, तुहाडे ते लाजमी और ज़रूरी है। और पांचवा और आखिरी हुक्म की है, पांचवा और आखिरी इस्लाम दा रुकन की है,
اسلام دے بنیادی ارکاناں دے وچوں آخری بنیادی رکن کیڑا ہے؟ وصوم رمضان، رمضان المبارک دے روزے رکھنے۔ رمضان المبارک دا مہینہ آ گیا ہے، اپنے رب دے اس مہینے دی قدر کرنی ہے، رمضان دے روزے رکھنے، اس ماہ رمضان دے اندر قیام کرنا ہے، اپنے رب نو راضی کرنا ہے۔ اسلام دا آخری رکن ہے، پنجواں تے آخری رکن رمضان المبارک دے روزے رکھنے۔ اگر اسی رمضان المبارک دے روزے نہیں رکھاں گے میرے دوستو، میرے بزرگوں، بھائیو، اسی اسلام دی بنیاد ہی پوری نہیں کر سکاں گے۔ اسی اتنے عمارت کیویں کھڑے کران گے جس وقت تک ساری بنیاد ہی مکمل نہ ہوئی؟ جس وقت تک اسی اسلام دا جڑا بنیادی ارکان نے انہاں نو پورا نہ کیتا تے اس دے اوپر اپنے نیکیاں اور اپنے نیک اعمال دی عمارت کس طرح قائم کران گے؟ اسلام نو کس طرح مکمل کران گے جس وقت تک اسلام دی بنیاد ہی مکمل نہ ہوئی؟ اسلام دا پنجواں اور آخری رکن رمضان المبارک دے روزے رکھنے نے۔ میرے دوست اور بزرگوں، بھائیو، اے رمضان المبارک دا مہینہ بڑی عظمت والا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے بارے آندا ہے اس رمضان المبارک دے مہینے اندر آقا علیہ الصلوۃ والسلام اتنا صدقہ خیرات کر دے، اتنی زیادہ سخاوت کر دے، فرمایا ہے کہ اتنی زیادہ تیز ہوا نہیں چل دی، اتنی زیادہ آندھی نہیں چل دی جتنی زیادہ تیزی دے نال آقا علیہ الصلوۃ والسلام رمضان المبارک مہینے اندر لوگاں تے خرچ کر دے، صدقہ خیرات کر دے، سخاوت کر دے۔ میرے دوست اور بزرگوں، بھائیو، رمضان دا مہینہ آیا ہے، اپنے مال چو خرچ کرو، صدقہ خیرات کرو، غریباں تے لگاؤ، مسکیناں تے لگاؤ، مجاہدین تے لگاؤ، مدارس تے لگاؤ، اللہ دے بندے جڑے غریب اور مسکین نے انہاں دا خیال کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام اس ماہ رمضان دے اندر تیز آندھی کی طرح صدقہ خیرات کر دے سی، کیونکہ اس مہینے اندر 1 روپے خرچ کرن دا ثواب 70 گنا ہو جاندا ہے۔ 1 روپیہ عام دناں اندر خرچ کریے اس دا 10 گنا یا 1 گنا ثواب ملتا ہے، لیکن ماہ رمضان دے اندر 70 گنا اور 70 گنا تو زیادہ 700 گنا تک ثواب ملتا ہے۔ میرے دوست اور بزرگوں، بھائیو، روزے دار واسطے 2 خوشخبریاں نے۔ ایک خوشخبری وہ دے واسطے جدو روزہ افطار کردا ہے، صبح تو لے کے شام تک بھوکا رہندا ہے۔ ان للصائمی، روزے دار واسطے 2 خوشخبریاں ہیں۔ ایک خوشخبری اس نو اس ٹائم ملتی ہے جدو صبح تو لے کے شام تک بھوکا پیاسا رہندا ہے، جدو افطاری دا ٹائم ہوندا ہے، کھانے پینے دا سامان وہ دے سامنے ہوندا ہے، فروٹ ہوندے، اللہ دیاں نعمتاں ہوندیاں، مشروبات ہوندے، وہ افطاری دے ٹائم افطاری کردا اس نو خوشی ہوندی ہے، اس دی بھوک اور پیاس ختم ہو جاندی ہے، اس نو سکون حاصل ہوندا ہے۔ اور دوسری خوشخبری کیڑی ہے؟ دوسری خوشخبری، دوسرا سکون قیامت والے دن ہوئے گا جدو اللہ تعالیٰ کہیں گے اے میرے فرشتے ہو اس روزے دار نو میرے کول لے کے آؤ، اج میں اس دے روزے دا اس نو اجر دینا ہے، اس نو ثواب دینا ہے۔ میرے دوست اور بزرگوں، بھائیو، روزے دار دی دعا قبول ہوندی ہے۔ افطاری دے ٹائم بندہ روزے دی حالت اندر جیڑی دعا بھی کرے گا اللہ سبحانہ و تعالیٰ اس دعا نو قبول کرن گے۔ روزے دار دے منہ دی خوشبو، روزے دار دے منہ دی بدبو اللہ نو اتنی زیادہ پسند ہے، اللہ تعالیٰ فرماندے نے من روزے دار دے منہ چو آن والی بو کستوری تو بھی زیادہ عزیز ہے۔ روزے دی حالت اندر بھوک پیاس دے نال میدا گیس ماردا ہے، منہ چ بدبو آندی ہے، اللہ سبحانہ تعالیٰ فرماندے نے اس میرے روزے دار دی اس بو نو میں اپنی کستوری تو بھی زیادہ پسند کردا ہاں۔ میرے دوست بزرگوں، بھائیو، جیڑا بندہ کسے دوسرے دی افطاری کرواندا ہے، کسے روزے دار دا روزہ کھلواندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دے واسطے اتنا اجر ہے کہ جتنا روزے دار دے واسطے اجر ہے۔
اگر دولت نہیں، مال نہیں، پیسہ نہیں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر ایک کھجور دے نال بھی کسی روزے دار دا روزہ افطار کروا دیندا ہے تے انہوں اُنّا ہی اجر ملدا ہے جنہ روزہ رکھن والے نو اجر ملدا ہے۔ یہ افطاری کروانا بڑا ہی اجر و ثواب دا باعث ہے۔ دوستاں بزرگاں دی افطاری کروایا کرو۔ عام دناں اندر تسی دعوتاں کر دیو، بڑیاں محفلہ کر دیو، بڑے خرچے کر دیو، رمضان المبارک دے مہینے اندر اپنے دوستاں عزیزاں دی افطاری کروایا کرو، اجر و ثواب حاصل کریا کرو، کیونکہ جنہ اجر اس روزے دار نو ملدا ہے اُنہ اجر اس روزے افطار کروان والے نو ملدا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دین اس وقت تک غالب رہے گا جدوں تک کہ لوگ افطاری کرن اندر جلدی کرن گے، کیونکہ یہودی اور جڑے عیسائی نے افطاری اندر تخیر کر دینے۔ دین اس وقت تک غالب رہے گا جدوں تک کہ لوگ افطاری اندر جلدی کرن گے۔ میرے دوست اور بزرگوں بھائیو، جدو افطاری دا ٹائم ہو جاوے، تاڑے کول کیلنڈر ہے، تاڑے کول نیٹ ہے، موبائل دا دور ہے، چیک کرو کہ آج غروب آفتاب کس ٹائم تے ہے، آج کس ٹائم غروب آفتاب ہوئے گا۔ اپنے کیلنڈر نو دیکھو، انٹرنیٹ تے چیک کرو، تسلی کرو، جس ٹائم ہی سوئی تے سوئی ہو جائے، افطاری دا وقت ہو جائے، فوری افطاری کریا کرو۔ افطاری اندر تاخیر کرنا اچھا کام نہیں ہے۔ اس وقت تک لوگ اس دین اس وقت تک کی غالب رہے گا جدوں تک کہ لوگ افطاری اندر جلدی کرن گے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یزال الناس بخیر ما عجل الفطر، ادوں تک لوگ خیر اور بلائی تے رہن گے جدوں تک افطاری واسطے جلدی کرن گے۔ یہ خیر اور بلائی دا ذریعہ ہے کہ افطاری نو اس دے ٹائم تے کیتا جائے۔ اللہ تعالیٰ سانو سارے نو جڑے اعمال نے روزے دے اور روزے دی اہمیت اور فضیلت ہے، اللہ تعالیٰ سانو سارے نو اس اہمیت اور فضیلت اور اس دے جڑے فضائل نے، احکام و مسائل نے، اللہ تعالیٰ سانو سارے نو اس احکام و مسائل نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔